پریشر دا مریض کوئی شوگر دا شکار اللہ کوئی کینسر دی مرض اندر مبتلا ہے اللہ او بیماریاں لگ گئیاں جنہوں ڈاکٹر لا علاج قرار دے چکے ہیں شہنشاہ سب کے والد رحم فرما اللہ روحانی جسمانی بیماریاں لے کے آئے نہیں اللہ اس گھر دے اندر اٹھن تو پہلے پہلے اللہ روحانی جسمانی بیماریاں کو رفع فرما اللہ بیماریاں لام والی ذات تے اللہ تیری اللہ شفا دین والی ذات تے تیری اللہ اسی تیرے گناہگار سارے دن دا روزہ رکھیا اللہ رات تیرے گھر اندر نرم گرم بستر چھڈ کے اللہ انہاں نے صبح اٹھ کے مزدوریاں کرنیاں نے اللہ اج پورے مہینے دیاں مزدوریاں لے آئے نہیں اللہ اٹھن تو پہلے پہلے شفائے کاملہ عطا فرما اللہ میرا بھی رمضان انہاں دعا دی درخواست کی دیئے اللہ میرے نال بڑی محبت کرنے والا میرا ویر اللہ انہاں دی والدہ محترمہ بیمار اللہ سڑی اما جان اپنی رحمت نال شفائے کاملہ عطا فرما اللہ اس مجمع دے اندر جنہاں دے پیارے عزیز و کارم اللہ گھرام چار پائی نل چار پائی بن رہے سبتا ناچن اللہ سب دیوار کے رحم فرما اللہ یوب 18 سال بیمار رکھے پانی تو شفا دینے والے اللہ ایوب آپ شفا نہ حاصل کر سکے اللہ تیرا نبی ہے تیرا در نہیں چھڑیا اللہ سی بھی تیرا در نہیں چھڑیا اللہ بیمار آئینی شفا کاملہ عطا فرما اللہ میری اپنی جان بیمار میں اللہ اپنی رحمت نال میری والدہ کو صحت نال ہمکنار فرما اللہ میری ماں بیمار اللہ ساری زندگی تیرے دین نال پیار کرنے والی تیری بندی اللہ سانو پڑھان والی ماں ساڈی بیمار ہے اللہ اپنی رحمت نال میری ماں نو شفائے کاملہ عطا فرما اللہ باپ دا سہارا تے اتر گیا اللہ رات دن میں سفر واسطے نکلنا اللہ میری ماں بڈھے ہاتھ چک کے دعا کرنے والی اللہ دی دعا دے ذریعے دوار تو مینو صرف نہ نوازے اللہ میری والدہ نو شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہاں دے ماپے بیمار دی اولاداں دیاں اللہ دکھاں چ زندگیاں گزر دیاں نے اللہ میں تے بڈھے والدین ویکھے ہسپتالاں دیاں چٹائیاں تے بہ کے اللہ تیرے عرشاں ول نیلے صفات تے نظراں چک چک اللہ تیرے کول اولاد لئی شفا منگدے نہیں اللہ کدھر پتر دا پیار طرفاتا ہے کدھر ڈاکٹراں دیاں چھڑکاں تے کدھر پہرے داراں دیاں چھڑکاں اللہ بڈھے والدین چٹائیاں تے لیٹے چنگے نہیں لگدے اللہ جنہاں دیاں اولاداں بیمار نے اللہ شفائے کاملہ عطا فرما اللہ جنہاں دے ماپے اولاداں رشتہ دار محلے دار عزیز و قارب بیمار نے اللہ ساتھیاں بیماریاں رفع فرما اللہ یوب نو پانی تو شفاواں دینے والے اللہ تو شفاواں نہ دے مولویاں دیاں بھوکاں کام نہیں کر دیا اللہ تسی شفاواں نہ دو
اللہ کی مادیاں پوریاں تے سر مک جاندہ ہے اللہ تسی شفاواں نہ دو ڈاکٹراں دیاں ڈگریاں لا علاج نے شاید شفا بیماریاں لان والے اللہ اپنی رحمت نال سب نو شفائے کاملہ عطا فرما اللہ میری دکھی بہنا یعنی میرے ویر آئے نے اللہ میرے بزرگ آئے نے کمر درد ہو رہی ہے اللہ کم دے ربانوں دیکھ لے اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ سی بڑے گناہگار اللہ اپنی رحمت نال معاف فرما اللہ اسی جوانیاں دے گناہ لے کے آئے ہاں اللہ رات دے گناہ لے کے آئے ہاں شاید جماعت دن دے گناہ لے کے آئے ہاں اللہ جان بجھ کے گناہ کیتے بھول چک کے گناہ ہوئے اللہ اپنی رحمت نال معاف فرما اللہ انہاں پاپیاں تے راضی ہو جا اللہ اگر گناہاں دی وجہ تو دنیا تے پکڑ کر لوے اللہ سجڑیاں پکڑاں تے زمیشہ جوگے نہیں اللہ جو معاف کر دے جنہیں آدم تے راضی ہو گیا اللہ جو گناہگارانو جو معاف کر دے اللہ جنہیں کفل ذاتی جلال تو دمینر چلا دی ہو گیا اللہ ساری زندگی زانیاں زنا کرنے والی اللہ کتے دے بچے نو پانی پلایا تے تو راضی ہو گیا اللہ ایک آپ بھکے پیاسے ملک دے اللہ دن رات پیاس کٹنے گزار دیتی اللہ تیرے گھر چ بیٹھے نہیں نہ تیرا دی ہو جا اللہ انہاں پاپیاں نو معاف فرما اللہ اگر تساں معاف نہ کیتا اللہ جہنم دا بالن بن جان گے اللہ تساں گناہگاراں نو معاف نہ کیتا اللہ سخت تے پھوڑیاں دا قبر چ شکار بن جان گے اللہ سی گناہگاراں معاف فرما اللہ جو معافیاں لین آیا ایک بار معاف کر دے اللہ انہاں دی اکھاں دے آنسو دیکھ لے تو آپ گیا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ آئے بکی دے پر بڑا بڑا صبح آئے میرے ورشاں تے شرما جاتی ہے شرما رکھنے والے اللہ تینو جوانی دے آنسو بڑے پسند نے اللہ انہاں دیاں کالیاں داڑیاں اللہ سبحانال تر کرنی اللہ راضی ہو جا اللہ تو آپ کیا چٹے والا مت چک لے چٹے والا والی ماں مت چک لے عرش کھپ جاتا ہے اللہ میری ایسیا ماواں نے اپنی اولاد علی دعا کر دیا نے اللہ انہاں تے راضی ہو جا اللہ میرے بزرگاں تے راضی ہو جا اللہ میرے جوان جماعت میری اللہ میرے جواناں تے راضی ہو جا اللہ مشہور بچے آئے نہیں اج راضی ہو جا اللہ میری دکھی ماواں بہنا یانے اللہ نہ گناہگاراں تے راضی ہو جا اللہ خرکار جوانی مستانی ہوندی ہے اللہ جوانی چ گناہ ہو گئے اللہ اپنی رحمت نال معاف فرما اللہ اگر تو اج معاف نہ کیتا اللہ موت والیاں کریاں بڑیاں کیا ہو جانیاں نے اللہ اگر تو اج معاف نہ کیتا اللہ بڑھے قیامت تیرے نبی نو کی وہ خانہ اللہ تو
گناہگاراں تے راضی ہو جا اللہ جو معاف کر دے دل صاف کر دے اللہ جو پاپیاں نو معاف کر دے اللہ رات دن دے گناہ نہیں جان بوجھ کے گناہ کیتے لا علم رکھ دیا گناہ کیتے نہیں لا تو معاف کر دے کوئی پوچھن والا نہیں لا تو معاف کر دے تین کوئی روکن والا نہیں اللہ جنہ گناہگاراں نو معاف فرما اللہ اسی جہنم دی حد کنے برداشت کران گے اللہ دنیا دی حد نالو 69 گنا دے سانگے اللہ قبر دے اندر سب تے ٹھویا دا گارے اللہ اپنی رحمت نال معاف فرما اللہ سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جو گھر میرے ویر جوان ماما بہنا اللہ سن رہے نے اللہ نہ گناہ بھی معاف فرما اللہ تو معاف نہ کیتا اللہ شیکی میں دنیا دی اگ نال اتنی گناہ تیز اگ دا سامنا کرا گے اللہ انہاں دے قدماں تے سوئی لگ جائے او دا درد برداشت نہیں کر دے اللہ کھان تے مچھر پہ جائے اللہ 360 وجود دے روک جوڑ کم جاندے نے اللہ اب برداشت کریں گے جنہوں 4 ارب 90 کروڑ 70 لاکھ زنجیراں چچک رہا ہے اللہ انہاں دے نرم جسم تو بنائے اللہ ریشم بغیر جسم نہیں اللہ انہاں نو اگ تو محفوظ فرما اللہ انہاں تے راضی ہو جا واعف عنا واغفر لنا واعف عنا واغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللہ کل سرات تو بآسانی نال گزرنے دی اللہ توفیق عطا فرما اللہ قبر جو چاہیے تو قبر کو اپنے نگاہ تکر کھول دئی اللہ قبر نو سب تے دھویا تو محفوظ فرما اللہ سی سب قبر دا تے موت دا مالا اللہ مردے وقت کلمہ نصیب فرما اللہ مردے وقت موت دیا سختیاں تو محفوظ فرما اللہ مردے وقت شہادت دی موت نصیب فرما اللہ خاتمہ بھی معاف فرما اللہ جو تو معاف نہ کیتا بس پھر تیرا در چھڑ گئے اللہ کس درد جائیے اللہ تیرے درد سوا کوئی در نظر نہیں آتا اللہ اس درد سوا کوئی در نظر نہیں آتا اللہ تے کبرا کولو ڈرن والے نہیں اللہ تے شجرہ کولو ڈرن والے نہیں اللہ تے تیری ذات کولو ڈر دے نہیں اللہ تیرے کولو ڈر کے ادھی رات تک تیرے گھر چ بیٹھے نہیں اللہ انہاں تے راضی ہو جا اللہ انہاں تے گناہ معاف فرما شہنشاہ اللہ اے میرے اللہ اے میرے دادا اے میرے سمیع الدعا اے میرے پروردگار اے انسان بنانے والے اللہ اپنی رحمت نال انہاں دے کم دے کمزور اپنا نورے کے اجراتی ہو جا اللہ 5 وقت دا نمازی بنا اللہ سن سب نو 5 وقت دا نمازی بنا اللہ انی دیر موت نہ آوے جنی دیر 5 وقت نمازی نہ بن جائیے اللہ انی دیر موت نہ آوے جنی دیر تو راضی نہ ہو جاوے اللہ مرنے تو پہلے تیری رضا ضروری ہے اللہ مرنے تو پہلے تیرا راضی ہونا ضروری ہے